الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل پیر طریقت رہبر شریعت آل رسول نسل رسول خون بطول مخدوم اہل سنت مخدوم المشائخ حضرت صاحبزادہ پیر سید عمران احمد شاہ صاحب ولی دامت برکاتہم العالیہ زب و زینت آستان عالیہ حضرت خواجہ دائم الحضوری قصوری صاحبزادہ بالا مرتبت آل رسول نسل رسول خون بطول پیر طریقت رہبر شریعت پروردہ آغوش ولایت حضرت صاحبزادہ پیر سید طاہا علی احمد شاہ صاحب دامت برکاتہم القدسیہ انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام عزیز القدر حاضرین کرام اجداء پاکیزہ اجتماع 6 اولیاء کرام دا عرص مبارک آستان عالیہ دربار عالیہ حضرت خواجہ دائم الحضوری قصوری رحمت اللہ تعالیٰ علیہ دی بارگاہ اقدس انعقاد پذیرے. دعا گوہاں کہ اللہ رب العزت اس در اقدس نو ہمیشہ قائم تے دائم رکھ کے شاہ جی قبلہ دا سایہ ساڑے سارا تے ہمیشہ سلامت فرمائے. اور یہی دعا کرنے میں اور تسی کہ صدا بہار روے سب آگے کدے خزانہ آوے ہوون فیض ہزارہ تائیں ہر پکھا پھل کھاوے. ساڑھا ایک بابا نہیں مانتے تھے 6 ولیاں دا عرص ہے 6 اولیاء دا عرص مبارک ہے. ساڑھا تے ایک ولی نہیں مان تو اللہ رب العزت نے منو اور توانو سعادت نصیب فرمائی کہ ایک مرتبہ پھر اس در دولتی اللہ کریم نے حاضری نصیب فرمائی. وقت قلت ہے میں اپنی بات بلا تمہید شروع کر رہے ہیں. قرآن مجید فرقان حمید دی سورہ کوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا. الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی سورت، عظمت دے لحاظ نال قرآن مجید دی سب تو بڑی سورت ہے. اس سورہ مبارکہ دے تحت مفسرین نے فرمایا کہ اللہ رب العزت نے
اپنے حبیب لبیب علیہ السلام نے 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے. حضور دیاں بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے بچپن چ انتقال کر گئے. نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا. کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی تے کافراں دے ایک سردار جدا نام عاص بن وائل اجتماع کفار چھٹ کے کہنے لگا کہ خبردار محمد کو پتھر نہ مارے، نہ کوئی انہاں دی تبلیغ دا رستہ روکے تے نہ کوئی انہاں نو تنگ کرے. کافرہ نے پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لیا ہے؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا، در اصل محمد دا پتر کوئی نہیں. تو فکر دی گل کوئی نہیں کہ محمد دے بعد ہن محمد دا ذکر کسے نہیں کرنا. آج جڑا اسلام دا دروازہ محمد نے کھولیا ہے، محمد دے بعد آپ ہی بند ہو جانا ہے. کہنے لگا کہ محمد دا پتر کوئی نہیں تے او دے بعد او دا ذکر کنے کرنا ہے. دوسرا جملہ بولیا، کہنے لگا نسلہ پترہ تو جاری ہوندیاں نے تے محمد دا پتر کوئی نہیں، او دی نسل بھی جاری نہیں رہنی. اور تیسرا جملہ جڑا عاص بن وائل نے بولیا، کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے نے. ساڑھے پنجاب چ کسے دا پتر نہ ہوئے تے لوگ کہندے نے فلان بندہ اوتر ہے. اے پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر ہے. عاص بن وائل نے 3 جملے بولے تے نبی پاک دی سما تک پہنچے. نبی کریم نے ایک تے پتر دے جاون دا غم تے دوسرا شریکاں دے مہنے. غم ڈبل ہو گیا، دگنا ہو گیا. رسول کریم نے رو کے آسمان وال ویکھیا. حضرت خواجہ دائم الحضوری قصوری دی بارگاہ چ آن والے ہو محبوب روندے نہیں ویکھے جاندے. تساں نہیں بولے پر میں جملہ تبدیل کر دینا، پاویں رب ہی ہوئے پر محبوب تے روندے نہیں نہ ویکھے جاندے. تے محبوب ایڈا لاڈلا ہوئے جدے دم بدلے رب نے پوری کائنات بنائی ہوئے. شاجی جدے سر تے رب نے 9 لاکھ دا تاج پایا ہوئے. اللہ نے یار دی اکھ دا اتھرو ویکھیا. اس ویلے رب کائنات نے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی. ان 3 آیات بینات چ اللہ نے کافران دے 3 مہینے دے جواب بھی دے دیتے تے قیامت تک یار نو تسلیاں بھی دے دیتیاں. پڑھیے قرآن بھائی. آج میں تو سیدان دے بوئے تے بیٹھ کے سیدان دی شان سنان لگا بھائی کہ آج جڑا دارے ایک ایسا عظیم دارے ایک قرآن تے حدیث تو سنو تے انشاءاللہ اپنے قلوب و اذہان نو منور کرو. رات تقریباً 3:30 ہونے والے نے. اس ویلے بندہ سبحان اللہ کہیں جو گرندہ نہیں پر تسی میں نے یقین ہے کہ نہیں اچھی سبحان اللہ فرماؤ گے کہ مدینے آواز جاوے گی. جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی چکے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ. حضرت آمین فرمان پھر قبول قبول میری دعا. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے او شاہ جی قبلہ لجپالاں دے نال عمرہ کر کے آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سال اپنے ابو نال حج کر کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے اج رات سویں خواب وچ مدینے دا ماہی آپ آوے. تے جے سنے سٹیج والے سارے بولن تے یا اللہ جاگ دیا محفل جی کملی والے دا دیدار کرا دے. ہن کام تے رکھیا جے پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ. اج گلا خراب ہو جے صبح پوچھن لوگ کہ تیرے گلے نو کی ہویا تے آخری راتی میں دائم الحضوری کی سوری گیا تے کملی والے دی یاد دا ذکر سی میں سبحان اللہ کہتا رہا. اللہ نے رجا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ. پروردگار نے فرمایا کملی والے روئینا. عرض کی تھی اللہ میرا پتر ہی کوئی نہیں. عرض کی تھی اللہ کافرہ میں نہ مارے محمد بعد او دا ذکر کون کرے گا. اللہ فرمایا کملی والیا تیرا میرا وعدہ رہا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے. عرض کی دیا اللہ میرا ذکر تے جاری رہے گا. عرض کی دیا اللہ نسل کی میں جاری ہوئے گی. عرض کی دیا اللہ نسلہ پترہ تو جاری ہو دیانے. میرا پتر ہی کوئی نہیں نسل کی میں جاری ہوئے گی. فرمایا کملی والیا جے میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورا جے میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لما. عرض کی دیا اللہ میری نسل کی میں جاری ہوئے گی. فرمایا مہاں دینا والیا تیری اولاد میں علی دے سلب رکھ دیتی ہے. سونے پنڈ پنڈ
سید ہونگے ہر شہر چ سید ہونگے ہر ملک چ سید ہونگے قیامت تک سید نبے کے زمانہ کبے گا اے سید اولاد علی دی نے آل نبی دی اے سید اولاد علی دی نے سید اولاد علی دین آل نبی دین میاں محمد بخش نے دا ترجمہ فرمایا فرما دینے آل نبی اولاد علی دی کہ صورت شکل اونا دی لکھ پاپ نہیں رہن دے تے میلے اندر دی جان دی نام لیا لکھ پاپ نہیں رہن دے تے میلے اندر دی جان دی اللہ نے رجا فرمایا اتنا آتینا کل کوثر فرمایا کملی والیا ایک پتر لے کے سن کوثر عطا کر دیتا ہے سنیا تیری شاہ جی فرماد نے انہا آتینا کل کوثری پڑھی جاؤ آؤ مل کے پڑھنے آؤ اللہ نے فرمایا انہا آتینا کل کوثر پروردگار نے فرمایا کملی والے پتر لے کے کوثر دے دیتا ہے فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا سونے پتر لے کے کوثر دے دیتا ہے کملی والے آؤ کثرت بھی زیادہ نہیں آخ دینے کثیر بھی زیادہ نہیں آخ دینے کوثر بھی زیادہ نہیں آخ دینے پر کثرت کثیر ہوندہ جڑا گنیا جاوے پر جدو محمد آن دی باری آئی فرمایا کملی والے ایک پتر دی گل کر دے نہ تینوں انہیں پتر دے دینے نے لوکاں دی گنتی مک جانی ہے تیری اولاد نہیں فرمایا دنیا دی گنتی مک جانی ہے سنیا تیری آل نہ مکے گی فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ الکوثر سیدہ زہرا پاک نے او لوکاں دیاں نسلاں پتراں دجاریوں دیاں نے اے اس کوثر دی گل کر رہے ہیں جدے وچوں رب نے محمد دی نسل جاری کیتی ہے لوکاں دیاں نسلاں پتراں دجاریوں دیاں نے محمد دی نسل سیدہ زہرا چ جاری ہو گئی لوکی کہندے نے سید نبی دی اول کیویں نے لوکی کہندے نے سید نبی دی نسل کیویں ہو گئے نسلاں پتراں دجاریوں دیاں نے آمد نوکران سناوا اللہ فرمایا وَمِنْ ذُرِّيَّتِي دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ اللہ نے آدم دی نسل دا ذکر فرمایا سا داؤد نے آدم دی نسل جب پیدا فرمایا اسا سلیمان نے آدم دی نسل جب پیدا فرمایا اسا ایوب نے آدم دی نسل جب پیدا فرمایا اسا سلیمان نے آدم دی نسل جب پیدا فرمایا اسا موسیٰ نے آدم دی نسل جب پیدا فرمایا اسا ہارون نے آدم دی نسل جب پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ اللہ نے فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا عرض کی دی اللہ سارے نبی دی آدم دی نسل نے عیسیٰ کی میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے دادا لگ دینے عیسیٰ دے تے نانا لگ دینے عرض کی دی اللہ پھر عیسیٰ آدم دی نسل کی میں ہو گئے اللہ نے فرمایا سارے نبی باپ علی آدم دی نسل نے عیسیٰ ماں مریم بلو آدم دی نسل ہے دائم الحضوری قصوری دی بارگاہ جاؤنا والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی محمد دی نسل ہو سکتا
جنہوں میری دلیل دی سمجھ آئی اچھا بولے سبحان اللہ. لجپال قرآن کہندا کہ عیسیٰ آدم دی نسل ہے. آدم تے عیسیٰ دے نانا لگ دے نے. تے عیسیٰ نانے دی نسل ہو سکتا ہے تے حسین نہیں نانے دی نسل ہو سکتا ہے. میں ایو کہنا چاہنا سا کہ آج اسی نسل رسول دی بارگاہ چاہے ہیں. بے مرشدہ چپ روے تے جدہ مرشد مولا لیے او بندہ ہاتھ چاہ کے بولے سبحان اللہ. اسی نسل رسول دی بارگاہ چاہے ہیں. آؤ میں اس سیدہ زہرہ پاک دا ذکر خیر چھڑا جنہوں نے قرآن نے الکوثر رکھے آئے. الکوثر میرا دل کردہ پہلے حاضری سائنس سردار دے دربار تو لگوا کے تو انہوں پہچان نہ دساں کہ اسی کس حضور دی بارگاہ چا سیدہ کائنات دی بارگاہ چا حاضری پیش کرن لگے ہیں. پڑھا جاکو سبحان اللہ. یار سننی ماں دا پتر بولے سبحان اللہ. ہاتھ چکو میں نو پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ چو بیٹھا. سائنس سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین پہ قرار سیدہ دل مصطفیٰ دا چین پہ قرار سیدہ اے دل مصطفیٰ دا چین پہ قرار سیدہ مولا علی دے گھر دا سنگھار سیدہ اور بیٹے شہید باپ نبی میری آپ طیبہ اے بیٹے شہید باپ نبی میری آپ طیبہ او جنت دی حکمران دے سالار سیدہ اور ولیاں دی بوسا گائے چوکھٹ بطول دی اے ولیاں دی بوسا گائے چوکھٹ بطول دی ان نبیان دے تاجدار دی غمخار سیدہ ان جڑا جڑا سر منگتے دروازے دا منگتا بن کے آیا ہے ہاتھ بلند کر کے میرے نال ایک باری مل کے پڑے آج کہ سردار جو بھی منگے نائی درے سیدہ تو منگے اے سردار جو بھی منگے نائی درے سیدہ تو منگے او درباد آئے جتھے بڑے بڑے آگے کہندے نے الہی بحق بنی فاطمہ کہ پر کون ایماں کنی خاتمہ اگر تمرد کنی ورقبول منو دست و دامان آل رسول اس آواز دے کہہ رہے ہیں سردار جو بھی منگے نائی درے سیدہ تو منگے اس سردار جو بھی منگے نائی درے تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار سیدہ کہ او نبی دی
بیٹی زہرا ہے میرے سیال کوٹ دا کلندر تو ہاڈے لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانہ نے جے کدے تیرے بابا دی شریعت نے منع نہ کیتا یوندا لوکی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا سیدہ میرا دل کردہ میں تیری تربت انور دا طواف کرا کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں اکھیا سیدہ میرا دل کردہ میں تیری قبر دا طواف کرا پر کی کرا تو آنے بابا دی شریعت نے منع کر دیتا ہے ورنہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں گرامی قدر ایک دن اماشا صدیقہ تے حضرت سیدہ زہرہ ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں چودری دی بیٹی ہوئے ناز ہوندہ میں چودری دی بیٹیاں تے جڑی بیٹی محمد دی ہوئے ناز آیا تے کہہ لگیاں تسی ام المومنینوں مقام تو آڈا بڑا ہے پر تسی میرا مقابلہ نہیں کر سکدیاں فرمایا فاطمہ زہرہ کیوں آکھیا تسی ام المومنینوں پر پھر بھی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر دی بیٹی میں محمد الرسول دی بیٹی اماشا بھی بڑیاں فقیہ سان فرما لگیاں زہرہ میرا تیرا کہا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی بیٹی تو امام الانبیاء دی بیٹی میں ابو بکر دی بیٹی تو محمد دی بیٹی پر اے دنیا دیا گلہ نے حشر دے دیاڑے لگ پتا جانا ہے جدو جنت چتوں علی نل جانا ہے میں نبی نل جانا ہے اماشا دا جواب سن کے نہ سیدہ زہرہ چپ جیاں کر گیاں علماء فرماتے ہیں اما عائشہ نے ویکھیا فاطمہ پریشان ہے اپنی جگہ تو اٹھ کے سیدہ زہرہ دا متھا چومیا سیدہ زہرہ پاک دا سر سینے نہ لایا اے رو کے فرمان لگیاں زہرہ اتے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے میں راتی اٹھ کے دعاواں کرنی ہے یا اللہ مینوں عائشہ نہ بنا دا زہرہ دے سر دا والی بنا دیندا میں نے زہرہ دے سر دا والی بنا دیندا اور جتے اماشا دعا کرنا یا اللہ میں نے زہرہ دے سر دا ایک والی بنا دیندا کیا رسول اللہ دی بیٹی دی عظمت ہے حضرت امام مالک امام مدینہ جنہ ساری زندگی مسجد نبی دے وچ بیٹھ کے گزاری زندگی چ ایکو حج کرن مکے گئے موڑ مکے مدینے تو نکلے نہیں پوچھا کسے نے کہ حج کرن ہی ٹر جاؤ فرمایا ایکو ہی فرض ہوندہ کر آیا ان مدینے تو باہر نہیں نکلنا کدھر مدینے تو باہر موت ہی نہ آ جاؤ مسجد نبی چ بیٹھ کے ساری زندگی درس حدیث دیتا ایک دن درس دے رہے تھے ایک نوجوان اٹھ کے کھلو گیا انہیں عرض کی تھی حضور ایک سوال ہے فرمایا کی سوال کہنے لگا سرکار قرآن مجید چاہتا ہے کہ مریم علیہ السلام عورتاں دی سردار ہے حدیث پاک چاہتا ہے کہ حضرت آسیہ تے حضرت اما خدیجۃ الکبریٰ عورتاں دی سردار نے تے ذرا مسئلہ دسیو تے فیصلہ فرمایو عورتاں دی سردار کون ہے امام مالک امام مدینہ نے فرمایا حضور نے فرمایا الفاطمہ بضعۃ منی فرمایا فاطمہ میرا ٹکڑا ہے فرمایا تو عورتاں دی گل کرنا ہے میں تے کسے مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا فرمایا میں تے کسے مرد نو بھی ٹکڑے محمد دے برابر نہیں سمجھدا 1500 سال دی اسلام دی تاریخ علماء دا اس بات تے اتفاق ہے کسے مسلک دا اختلاف نہیں اس بات تے کہ اس ویلے اس زمین دا ٹکڑا جتھے نبی کریم آرام فرمانے یعنی قبر مصطفیٰ جتھے اس ویلے حضور آرام فرمانے زمین دا ٹکڑا خدا دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے دائم الحضوری قصوری آن والے ہو میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردہ میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوں زمین دا ٹکڑا لگ جے تے افضل ہے تے جڑی ٹکڑا ہی مصطفیٰ دا ہوئے ہون میرا دل کردہ میں تو سیال کوٹ دے کلندر تے لاہور دے درویش مصور پاکستان علامہ اقبال دی بارگاہ چلا چلا اقبال نے کتنا بہترین تخیل پیش کیتا تے سارے فیصلے کر دیتے کہ عورتاں دی سردار کون ہے اقبال فرما دینے کہ قرآن کے اندر مریم عورتاں دی سردار ہے کیوں کیونکہ مریم کل ایک عظمت ہے وہ عظمت کی ہے کہ عیسیٰ دی ماں ہے
عیسیٰ دی مائیں عظمتے پر آزرہ سید کائنات دی بارگاہ چ چلیے اتھے کنیاں نسبتات عظمتانے پہلی کیڑی سناواں جی آکھو سبحان اللہ تساں نہیں بولے نہیں تے سنا میں دینا سی جدہ کھائیے اودا گائیے جڑا آیا نصر کے جڑا کمائی تے پالدہ ہاتھ نیوہ رکھے جدہ لنگر مدینے ہوندا او بولے سبحان اللہ اقبال نے فرمایا نور چشمے رحمت للعالمین نور چشمے رحمت للعالمین امام اولین آخرین اور بانوے تاجدار حل ادا مرتضی مشکل کشا شیر خدا اور مادر مرکز پرکار عشق اور مادر قافلہ سالار کی پڑھیا ہو آسان لفظہ سمجھا دے وہاں فرما دینے تین نسبتانے پہلی کے نور چشم رحمت للعالمین پہلی نسبت اے وے کہ رحمت للعالمین دیاں اکھاں دا نور تے بیٹی ہے دوسری اے وے کہ بانوے تاجدار حل عطا مرتضی مشکل کشا شیر خدا دوسری نسبت عظمت اے وے کہ مولا علی تے شیر خدا دی بانو تے بیوی نے پر تیسری نسبت کہتے نے مادر مرکز پرکار عشق جنہ جنہ میٹرک دے پیپر زندگی چ دیتے نے نا انہوں نے یاد ہوئے گا تو ہڈے بستے تے بیگ ایک جومیٹری ہوندی سی اس جومیٹری چ ایک پرکار ہوندی سی اس پرکار دے دو نوکاں ہوندیاں سن ایک نوک رکھ کے نہ ورک دے ہوتے تے دوسری نوک چ پینسل لگا کے اس طرح کر کے گول گھما کے دائرہ لگائی دا سی وہ جدو دائرہ لگ جاندہ سی تو اس دائرے دے درمیان ایک چھوٹا جا نقطہ بن جاندہ سی جتھے پرکار دی نوک رکھی دی سی وہ دائرے دا درمیان ہوندہ سی وہ دائرے دا درمیان ہوندہ سی اقبال فرماندہ ہے مادر مرکز پرکار عشق اقبال فرماندہ ہے وہ جڑا عشق دی پرکار دے نال دائرہ بنے نا اس دائرے دے درمیان جو جڑا نقطہ ہوندہ ہے او دا نا حسین ہے تو اس حسین دی اممہ دا نا زہرہ ہے اقبال تیرے تخیل تو صدقے اقبال کہندہ ہے مرکز پرکار عشق مادر مرکز پرکار عشق مادر قافلہ سالار عشق وہ کہندہ وہ جڑا قافلہ دا عاشقان دا قافلہ نا او دا سالار تے سردار حسین ہے اس حسین دی اممہ دا نازہ ہے آویخ نسبتاں میں نو آسان لفظہ جنجوی کر دینا ہوں کہ سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے جدہ عقیدہ میرے عقیدے نہ رہا اشارہ کر کے آنکھوں سارے
مالک نے دو جہان دے بچے بطول دے یہ بچے بطول دے بھائی مالک نے دو جہان دے بچے بطول دے اور قربان کائنات ہو جاندی سی ادوں کہندے سی جد حضور میں صدقے بطول دے کہندے سی جد حضور میں صدقے بطول دے فدا کی امی و ابیا فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بطول دے جی میں لے کے چلنا ادھر بھی لے کے چلنا میرے نبی نے فرمایا فدا کی امی و ابیا فاطمہ فرمایا سارے جگ دے ماں پہ میرے تو قربان تے میرے ماں پہ تیرے تو قربان ہو جان کہندے سی جد حضور میں صدقے بطول دے میری ملت دے نوجوانوں پیار کنوں نہیں ہوندہ بیٹیاں نال کنوں نہیں پیار ہوندہ بیٹیاں نال پر حضور دا پیار کوئی وکھرا سی حضرت شیخ محقق فرما دینے کہ مولا علی دا گھر تھوڑا جا دور سی ایک دن بیٹی روندی آگئی تے عرض کی تھی بابا بھی نے اتنی دور بھیجیا جی توڑے باج نہیں رہا جاندہ فرمایا بیٹی کی چاندی ہوں عرض کی تھی یا رسول اللہ جڑے توڑے گوانڈی صحابی نا حضرت عبداللہ بن زید انہاں نو کہو کہ میرے نا بٹاندرہ مار لو اتھے چلے جانتے میں اس گھر توڑے گوانڈ آ جاؤں نبی پاک نے فرمایا بیٹی وہ بچیاں والا نکے میں بے گھر کر دے ماں وہ تے چلیاں گئیاں پر رات نو صحابی آگے تے آکے عرض کی تھی یا رسول اللہ میں سنیا سیدہ زہرا پایا کہ اس مکان اچھ تشریف لکے ہونا چاندی ہے تے تسی بھی یہی چاندے ہو فرمایا جی عرض کی تھی پھر بیٹی نو ہونی پیغام بھیجو کہ آج ہی آ جان فرمایا تو کتھے جاویں گا عرض کی تھی سونیا تو تے تیری دھی راضی روے میں کدھرے ککھاں دی کلی پا کے گزارے کر لوں گا گوانڈ آئیاں نا جدو گوانڈ آمد تنو پیار سناؤں میرے نبی تو او جڑی دیوار سی نا وہ بھی برداشت نہیں درمیان چی کوئی دیوار سرکار نے اس دیوار چی کھڑکی کھول لی سارا دن کھڑکی چو بیٹی نو ٹر دیاں پھر دیاں ویکھنا پھر بھی برداشت نہیں 5 وقت نماز پڑھ کے پہلے بیٹی دے گھر جاندے نے پیار کر کے شفقت کر کے متھا چم کے پھر اپنے گھر ہوندے نے پھر بھی برداشت نہیں شیخ محقق فرماندے نے گرمیاں دی دوپہر دا ویلا تے پھر دل کرے بیٹی نو مل کے آواں میرے نبی اپنے حجرے چ نکلے تے بیٹی دے حجرے چائے ویکھیا بیٹی تندور وچ روٹیاں پھیلاوے متھے تے پسینے دے قطرات ہیں اے بیٹی کالج تو یا جاب تو واپس آوے تے روٹی پکاوے تے ماں پتہ کی کہندی تو تھکی آئی تو پیچھے ہو تیری ماں تینوں روٹیاں پکا کے دے دی اتھے ماں ہے کوئی نہیں کملی والے بیٹی دے متھے تے پسینے دے قطرات وکے تے شفقت پدری تو برداشت نہ ہویا فرمایا بیٹی ہٹ جا پیڑے بنا کے دے میں تیرا پاپا محمد تینوں روٹیاں پکا کے دے پھر کائنات نے منظر ویکھیا رسول اللہ دی دھی پیڑے بنا کے دے رہی تے نبیاں دا دولہ تندور وچ روٹیاں پھیلا چند روٹیاں لگا کے میرے آقا اپنے حجرے چ آ گئے اجے کملی والے آ کے بیٹھے تے سیدہ بھی پردہ کر کے آ گئی میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے کو میری تقریر مک گئی ایسے جملے اتے یارو جتھے نبیاں دا امام ہی اٹھ کے کھلو جائے پیچھے گل کیڑی ہے جاتی ہے وہ جتھے نبیاں دا امام ہی اٹھ کے کھلو جائے پیچھے کیڑی گل رہ جاتی ہے پیچھے کیڑی گل رہ جاتی ہے رسول کریم نے اٹھ کے بیٹی دا متھا چومیا بیٹی بابے دا ہاتھ چومیا رسول کریم علیہ السلام نے فرمایا بیٹی میں تے ہن مل کے آ رہے ہوں عرض کی تھی بابا میں بڑی پریشان ہوں فرمایا بیٹی کیوں عرض کی تھی بابا جڑیاں روٹیاں میں لگائیاں او پک گئیاں پر جڑیاں تسی لائیاں او نہیں پیاں پک دیاں متھا چوم کے سینے لا کے فرمایا تیے تے دنیا دی آگ کدے دوزخ دی آگ بھی آ جائے تے روٹیاں نہیں پکنیاں ہاتھ محمد لگ گئے
ہاتھ محمد تے لگ گیا او میری ملت نوجوانوں جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جائے او دی آشان ہے تے جدے وچ محمد دا خون ہوئے جدے چو خون ہی محمد یا ربی دا ہوئے اعلیٰ حضرت فرماتے ہیں خون خیر الرسول سے ہے جن کا خمیر ان کے بے لو ستینت پہ لاکھوں سلام وہ جنہ دیا رگاں چو مصطفیٰ دا خون دوڑ دا ہوئے کیا بات انہوں دی وہ جنہ دیا رگاں چو نبی دا خون ہوئے صدقے جاواں سج قبلہ آپ دیا محبتہ تے شفقتہ تو اڈا چہرہ انور وے کے یقین کرو میرے دل دی دنیا بدل جا دی ہے اللہ تعالیٰ آپ دا سایہ ساڑھے سرتے ہمیشہ سلامت آباد فرمائے آؤ میں آخر تے نا حضرت سخی سلطان باہود ایک شیر ایک اندر میرے مرشد دی بارگاہ چو پیش کر دے ہو جڑا مرشد والا بیٹھا ہاتھ چاہ کے بولے سبحان اللہ آرباند سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جڑا دھوبی وانگن چھٹے میل اتھی کر دے وے چیٹا بچ ذرہ میل نہ رکھے جم جم جیوے اے مرشد باہو جوگ بے شک جی ماشاءاللہ شاہ جی فرما رہے ہیں کہ او جڑا پچھلے سالے کو پڑھیا او بھی پڑھ دے ہو اے جم جم جیوے اے سونا مرشد باہو جڑا لولو دے بچ بسے تاشا جی فرما رہے ہیں وہ بھی پڑھ دے ہو حضرت خواجہ غلام فرید فرما دے ہیں آپ فرما دے ہیں عملہ والے لنگ پار گئے بے عملے گوتے کھام دے غلام فریدہ اٹھ بن نہیں دے اندے کامل پیر جناں دے غلام فریدہ اٹھ بن نہیں دے اندے صابر پیر جناں دے غلام فریدہ اٹھ بن نہیں دے اندے صابر پیر جناں دے غلام فریدہ اٹھ بن نہیں دے اندے کامل پیر جناں دے غلام فریدہ اٹھ بن نہیں دے اندے کامل پیر جناں دے غلام فریدہ اٹھ بن نہیں دے اندے کامل پیر جناں دے او غلام فریدہ اٹھ بن نہیں دے اندے کامل پیر ساڑے اے غلام فریدہ اٹھ بن نہیں دے سونے پیر ساندے اے غلام فریدہ ڈبن نہیں دے اے جڑے پیر سونے ساندے
اللہ تعالیٰ اس ڈیرے تے ویڑے تے بنیرے نو سیدہ زہرا پاک دے ویڑے دا صدقہ میں شابات شاد رکھے. سید طاہر شاہ جی نو حسنین کریمین دا صدقہ اللہ عمر خضری عطا فرمائے. تمامی اباب آمین وآخر دعوایا تمامی اباب اپنی اپنی جگہ پر بیٹھ جائیں. ایک اعلان سنیں. انشاءاللہ 25 اپریل بروز انشاءاللہ العزیز 25 اپریل بروز ہفتہ بعد از نماز عشاء مرکزی جامع مسجد رضویہ جگر گوشہ قبلہ شیخ الحدیث مفتی حامد قادری صاحب